اج صرف دو پوائنٹ دسنے نیں کہ بیوقوف سجن نالوں، پاگل دوست نالوں نا عقلمند دشمن چنگا ہوندا اے۔ دشمن تے چنگا ہوندا ای نہیں نا، لیکن سمجھدار بندے تشریف فرما او، پوائنٹ نوٹ کریو جے کہ بیوقوف سجن نالوں عقلمند دشمن چنگا ہوندا اے۔ اور دوجا پوائنٹ، بچیاں دی یاری، زنانیاں دی یاری ہمیشہ بندے نوں بے عزت کیتا اے، بدنام کیتا اے۔ چنگا بھلا سیانا بیانا عقلمند بندہ جدوں بالاں چ بیٹھا اے نا، جدوں بچیاں چ بیٹھا اے، یا جنہے زنانیاں دیاں صحبتاں اختیار کیتیاں نیں، ہمیشہ بندہ بے عزت ہویا، بدنام ہویا اے۔ ذاتی تجربہ اے، دنیا پھر کے ویکھی، ویکھ لو بھاویں۔ بے عزت ہو گیا بندہ، بدنام ہو گیا اے۔ بے شک بے داغ ماضی ہووے، چنگے کردار دا بندہ ہووے، جدوں کچھے بچہ لایا، بندہ بے عزت ہو گیا اے۔ امارات گیا نا آہ پچھلے دناں دے وچ، تے چوہدری صاحب، اک بندے نا بچے نے مینوں بڑا اصرار کیتا، اس آکھیا ساڈے کول آؤنا اے۔ میں آکھیا یار ٹھیک اے، جاندیاں جاندیاں ملاقات۔ اس آکھیا نہیں، رات آؤنا اے، ٹائم کڈھ کے۔ خیر، میں اوہدے کول گیا، جدوں اوتھے میں سٹے کیتا نا، تے اردا گرد والے ہور وی فالوور آئے اوتھے ملن۔ مینوں سارے آکھن بئی ایہنوں تسی کیویں جاندے او؟ میں آکھیا ایہہ فالوور اے میرا، ایہہ مینوں جانن والا اے۔ اوہناں آکھیا جیہدے کول آؤن لگو پہلاں ایہہ تے ویکھ لیا کرو کہ کیہدے کول آئے او۔ میں آکھیا یار، میں تے اس واسطے آیا ہاں بئی ایہدی کنڈ نہ لگے۔ اوہ آکھن لگے ایہدی دیہاڑی چ اورے کنی واری لگدی اے، جیہدی کنڈ دی تسی گل پئے کردے۔ ہمیشہ بالاں دی یاری، بچیاں دی یاری، زنانیاں دی صحبت بندے نوں بدنام کیتا اے، بے عزت کیتا اے۔ میں گل آہنا کہ ہمیشہ تسی انسان او، انساناں چ ای بہنا اے۔ نہ اسی فرشتے آں، نہ ددھ دے تپے آں، نہ اسی، میرا مطلب اے کہ کوئی آسماناں دے اتوں ایسے نہاتے دھوتے اترے آں۔ خطا دا پتلا، آدم دے پتر، آدم دی اولاد، ساڈے کولوں غلطی تے ہونی ہونی۔ لیکن جنہاں لوکاں نے وی بالاں دیاں محفلاں، زنانیاں دیاں صحبتاں اختیار کیتیاں نیں، بندے بے عزت ہو گئے نیں، بدنام ہو گئے نیں، بھاویں جڈے مرضی کردار دے مالک سن۔ اگلی گل میں تہانوں، اگلا پوائنٹ، توجہ فرمایا جے، بیوقوف سجن نالوں، پاگل سجن نالوں عقلمند دشمن چنگا ہوندا اے۔ تجربہ وی اے، سنیا وی اے۔ اوہدی مثال تہانوں انج سناندا۔ اچھا، جیہڑیاں مثالاں نیں، کی سمجھدے او، مثالاں ایویں ای نیں؟ عقلمنداں واسطے اشارہ کافی ہوندا اے۔ سیانے بندے مثالاں توں ای گل سمجھ جاندے نیں بئی گل کتھے پئی ہوندی اے۔ اور جیویں آہندے نیں کہ اک گل ہوندی، لکھاں ول ہوندے تے گل والیاں نوں گل رڑک جاندی۔ گل اکو ای ہوندی اے۔ جیہڑے سیانے بندے ہوندے نیں نا، اوہناں نوں گل رڑک جاندی، اوہ آہندے نیں، "ارے ساڈے واسطے کیتی سو گل۔" اللہ دی قسم اے، کدی کسے نوں مینشن نہ کراں، کدی کسے نوں چونبڑ نہ کراواں۔ میں گل تے اوہ دسنا جیہڑی گل حقیقت اے، تے فیر آپو آپ ای گل نا ٹکانے تے اپڑ جاندی اے۔ میں آہنا بیوقوف سجن نالوں نا، اوہ پاگل سجن نالوں عقلمند دشمن چنگا ہوندا اے۔ کیویں؟ کہ بندہ سی تے اوہدی یاری لگ گئی کسے باندر دے نال، تے کسے سیانے بندے آکھیا، "اوئے گل سن، توں بندہ کوئی سیانا اے؟ اوئے آہ باندراں نال تیری یاری اے تے باندر نال، بیوقوف نال یاری بہتا دیر تیری نبھنی نہیں۔" اوہنوں سمجھاوے کہ پاگل نال نا، آہ جانور نال، عقل دے پورے باندر نال یاری نہ رکھ۔ تے جدوں کسے نوں سمجھائیے نا تے اگلا بندہ آہندا، "اچھا، ہورے تینوں ساڈی دوستی پسند نہیں، او توں سڑنا، تیرا سجن جو میرے سجن وانگوں دا نہ ہویا، توں حسد کرنا۔" جدوں وی کسے نوں سمجھاؤ نا تے اگلے بندے نا، اوہ سمجھن والے کجھ سمجھ جاندے نیں، لیکن بہتے بندے آہندے نیں، "اچھا، توں سڑنا نا ساڈی دوستی نوں، تاں بعد تے آہنا بئی ایہہ میرا سجن کیوں اے؟" اس آکھیا، بیوقوفاں نال دوستی نہیں رکھی دی، بہتا دیر چل نہیں سکدی۔ اوہ خیر، اوہنے اوہدی گل نوں اگنور کیتا، اوہدی گل نوں پانی نہ دتا۔ کجھ دیر گزری نا تے اوہ سفر پیا کردا سی تے باندر اوہدے نال نال ہر ویلے۔ اوہ سفر کردیاں کردیاں اک جگہ اوہنوں نیندر آ گئی۔ اوہ تھوڑی دیر نا نیندر پوری کرن واسطے لما پیا، ستا نا تے تھوڑیاں جیہیاں مکھیاں نا اوہدے منہ دے اتے آ کے بہن تے ستا ستا ای نا مکھیاں نوں نا انج پراں نوں کرے۔ فیر اوہنوں نا مکھیاں پراں ہوئیاں، فیر ہن مکھیاں تنگ کرن، فیر ستا ستا انج کرے۔ ہن باندر کول بیٹھا سی۔ یاد رکھیو، بیوقوف جیہڑا سجن اے نا، اوہ اپنے دلوں ہمدردی کردا اے، اوہ اپنے دلوں تہاڈا برا نہیں کردا، لیکن ہوندا اوہ بیوقوف اے نا، اپنی عقل دے مطابق چلدا اے۔ جدوں اوہنے ویکھیا نا کہ میرا سجن نیندر پوری کردا پیا، مکھیاں تنگ کردیاں نیں، اوہنے جھٹ تے ویہندا رہیا نا باندر۔ اس آکھیا، تہاڈا میں کر لینا علاج۔ اوہ گیا پراں، اس اوتھوں وٹا پھڑیا یا سوٹا پھڑیا، جو وی۔ اس آکھیا، ہن بہو ہاں میرے سجن دے منہ دے اتے۔ اوہنے اوہ جو بیٹھیاں نا آ کے، اوہنے پھڑیا وٹا، اوہنے ماریا اپنے نوں مکھیاں نوں۔ اوہ مکھیاں تے اڈ گئیاں تے مار سجن چھڑیا۔ جیہڑے ہوندے نا بیوقوف سجن، کردے ہمدردی نیں، ہمدردی کردیاں کردیاں سجن نوں مار چھڈدے نیں، اوہدی تباہی کر چھڈدے نیں۔ اور جیہڑا بیوقوف سجن اے نا، اوہدے نالوں عقلمند دشمن انج چنگا اے کہ عقلمند دشمن وی نا، دعا کرو اللہ دشمن وی دیوے تے غیرت مند دیوے تے سجن دیوے تے عقلمند دیوے۔ بیوقوف سجن نالوں عقلمند دی دشمنی چنگی اے۔ آخر تے ہتھ جوڑ کے عرض کرنا، میریاں گلاں نوں دل تے نہ لویا جے اور گل نوں سمجھیا جے۔ میں گل کرنا اپنا صرف اس واسطے کہ سمجھ آ جاوے کسے نوں کہ بیوقوفاں دی دوستی نالوں عقلمند دی دشمنی چنگی ہوندی اے۔ دشمنی تے چنگی نہیں نا۔ دوجے پاسے میں اس واسطے آہنا کہ بالاں دیاں محفلاں، او زنانیاں دیاں محفلاں، ایاݨیاں دیاں، میں کئی واری ویکھیا، آہ نکے نکے بال کچھے لائی پھردے نیں، آہ نکے نکے بال۔ اوہناں بالاں نوں آکھاں گا، جیہڑے بال نا، ایہہ کسے دے پوٹیاں تے چڑھ کے نچدے نیں نا، ایہہ کسے دے کہن دے اتے ٹپدے پھردے نیں، اوہناں بالاں نوں آکھاں گا، او پترو، ابھی تم طفلِ مکتب ہو، سنبھالو اپنے جوبن کو، یہ طوطے کچی فصلوں کا بہت نقصان کرتے ہیں۔ ابھی تم طفلِ مکتب ہو، سنبھالو اپنے جوبن کو۔ ایہہ نکے نکے بچے نا عقل دے کچے ہوندے نا، اوہ کسے دے پوٹیاں تے چڑھ کے جیویں جیویں اوہناں نوں نچانا نا، اوہ تانے بانے کوئی ہور ہلاندا ہوندا اے۔ اوہناں دے پوٹیاں تے چڑھ کے نعرے پئے مارے، اوہ اگلیاں دے نا، ہیں؟ تے ایسے واسطے اشارہ، الفاظ کے پردوں میں میں جن سے مخاطب ہوں وہ جان گئے ہوں گے کیوں نام لیا جائے۔ سلام آخری، والسلام آخری۔